رسول الله وسلم عليك يا حبيب الله. لاج رکھنا کہ میں تمہارا ہوں یا رسول اللہ یا حبیب اللہ. هزاروں درود هزاروں سلام بروح محمد علیہ السلام. صلی اللہ علیہ یا رسول اللہ. وسلم علیک یا حبیب اللہ. نہیں کوئی اوقات انہار دی ہو جائی بھی ہاں میں ہاں سرکار دے. نہیں کوئی اوقات گنہار دے جے ہو جائی بھی ہاں میں ہاں سرکار دے جے ہو جائی بھی ہاں میں ہاں سرکار دے. کیوں پھرا میں منگتیاں تو منگ دے کیوں پھرا میں منگتیاں تو منگ دے منگتے ہاں تیرے دربار دے میں تے منگتے ہاں تیرے دربار دے منگتے آن کے ہے کھڑا جبریل وی منگتے کیتے نوکرے سرکار دے جات کیتے
तेरी नौकरी सरकार की जिन्ना तेरे दर्द टुकड़े खा ले जिन्ना तेरे दर्द टुकड़े खा ले गल कर देने वर्षों पार भी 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 नहीं कोई औकात ओ गुनहार दे जे हो जई भी हाँ मैं हाँ